ਹੋ ਕੌਣ ਕੌਣ ਹੈ ਕੌਣ ਕੌਣ ਹੈ ਖਾਲਿਕ ਤਾਰਫ ਕਰਾ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਪੰਜਾਂ ਦਾ بڑی مہربانی مالک سارے دے سارے مصطفیٰ سن دے جناب والا جبریل عرض کرے نا مالک سارے دے سارے مصطفیٰ سارے دے سارے مصطفیٰ سارے دے سارے مصطفیٰ جڑے زیر کسا ہیں سارے دے سارے مصطفیٰ آواز خالق آئی ہے جبریل جب پوچھ لے تے ہن میرے کول سن ساری معرفت نہ پنجا دی تے کوئی نہیں تائے ہائے توجہ چاہ رہے نے آج حسین پوری ذمہ داری نہ تینوں ساری معرفت نہ پنجا دی کوئی نہیں مالک فرماؤ ایک کی عظمت دے مالک ہیں انہاں دی شان و منزلت کیا ہے انہاں دی تنویر و توقیر کیا ہے انہاں دے درجات کیا ہیں توجہ ہے نا حضور والا بات میری زیادہ لمبی نہ ہو جاوے ایک کس شان دے مالک ہیں انہاں دے درجات کیا ہیں آواز خالق پیاں دی جبریل غور نال سن جے پوچھ لے تے میں رسنا چاہنا کیڑی گل میری قدرت ہے کہ نور نظارے ہے یہ میری قدرت ہے کہ نور نظارے کوشش کرنی ہے سونی پڑھن دی اچھی آواز نال صلوات پڑھ توجہ حضور جبریل حیران ہو گیا مالک مزید فرماؤ آواز خالق پیاں دی جے پوچھ لے تے اج میرا دسن تے دل لے اے میرا ناز بھی ہے میرا راز بھی ہے راز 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 اللہ دا راز اوئے اوئے میں بسم اللہ کراں اے میرا ناز میرا راز انصاف کرنا پاک ویڑے نال جڑے اللہ دا راز ہوے نا مولا بیچارے دی سمجھ چا سکدے اوئے اوئے اے میرا ناز بھی ہے بڑی توجہ بات اے میرا ناز بھی ہے میرا راز بھی ہے میری مشیت بھی ہے اے میرا امر بھی ہے آواز خالق یہ جبریل پنج میری پہچان بھی ہے توجہ نے آدھو صاحب جس کو لے زبان ہو سی بہت سی پاکاں دے واسطے ذاتی غرضاں واسطے نہیں اے میرا ناز بھی ہے میرا راز بھی ہے میری مشیت بھی ہے میرا امر بھی ہے میری پہچان بھی ہے آواز خالق یہ جبریل انہاں پنجاں نال میرا او تعلق ہے جڑا سورج دا سورج دی شعاع نال ہوئے ہائے ہائے کیا حیثیت ہے شعاع دے بغیر سورج صلوات پڑھ لو جی آواز نال ہائے ہائے توجہ نیاز حسین
ਇਹਨਾਂ ਪੰਜਾਂ ਨਾਲ ਮੇਰਾ ਉਹ ਤਲਕ ਹੈ ਜਿਹੜਾ ਸੂਰਜ ਦਾ ਸੂਰਜ ਦੀ ਸ਼ੁਆ ਨਾਲ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਸੂਰਜ ਉੱਥੇ ਸ਼ੁਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੂਰਜ ਉਸੇ ਵੇਲੇ ਸ਼ੁਆ ਜਿੱਥੇ ਸੂਰਜ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਥੇ ਸ਼ੁਆ ਕੋਈ ਨਹੀਂ ਚਕੋੜੀਆਂ ਲਿਓ ਕਸਮ ਚਾ ਕੇ ਪਿਆਖਦਾ ਜਿੱਥੇ ਪੰਜ ਤਨ ਪਾਕ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਥੇ ਖੁਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਐਵੇਂ ਰੌਲਾ ਹੈ ਪੱਕੀ ਗੱਲ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ توجہ حضور والا یہ جڑا سفر میں کیتا ہے بغیر مقصد دے میں کدی نہیں کیتا ایک لمحہ ضائع کرنا میں گناہ سمجھنا بزرگ بیٹھے ہو ایک پیغام عرض کرنے واسطے اتنا سارا سفر کیتا ہے اور پہلی سطر وچ میں سنانا ہے جن نے میرے نال ہونا ہے اس نے میری گزارش دی سمجھ آ گئی ہے جبریل حیران ہو کے عرض کر لگا مالک کائنات وچ نبی بھی ہیں ولی بھی ہیں غوث قطب ابدال بھی ہیں نبی بھی ہیں ولی بھی ہیں غوث قطب ابدال بھی ہیں نواز خالقہ یہ دیر نہ کر بھلا سارے نبیاں نوں آئے میں صدقے انبیاء دی سفرائی کر کے اولیاء نوں بلا کے جبریل دوبارہ سوال کیتا ہے کائنات وچ نبی بھی ہیں نبی بھی ہیں نبی بھی ہیں ولی بھی ہیں ولی بھی ہیں ولی بھی ہیں یہ لفظ ہے جڑا سناونا چاہنا تے مالک یہ کیا ہیں آواز خالق پیا دی کیڑی گل انبیاء اولیاء ان کے محتاج ہیں تو سمجھ دے رہو انبیاء اولیاء ان کے محتاج ہیں انبیاء اولیاء ان کے محتاج ہیں میں ہوں ان کا بھرم یہ میری لاج ہے میرے حسن تکلم کی پہچان ہے میں ہوں مدحت یہ میرے چھوٹے بچے تے کچھ ساڈے جے بندے تھوڑے پڑے مجلساں چاہندے ہیں پہلے دا نام محمد اے دوجا علی اے آسان لفظاں چ پھر عرض کراں تے بات نوں دہراواں پہلا محمد دوجا علی تریجی اوئے جڑی آدی آئی بابا بارگاہ وچ جتنا وقت گزر جاوے نصیباں والے بندیاں نوں نصیب پہلا محمد دوجا علی تریجی ہوئے جڑی آدی ذرا قبر چوں باہر تے کلی دی دی حالت ویکھ بابا تیرے ٹرن دے بعد تیری کلی دھی تے مصیبتاں دے پہاڑ ڈٹھے جڑے دن تے دھوے نا دن کالیاں راتاں ہو جا جڑی آدی بابا پسلیاں ٹوٹ گئیاں بابا میں دادی زخمیاں بابا مینوں جیون دی لوڑ کوئی نہیں مینوں اپنے کول بلا
روش کی لطف دین دے ٹھیکیدارا اے میرا اپنا گھر ہے سادات دی بستی اے میں تھوڑا عزیز ہوں مینو کیڑی ضرورت ہے پردے پاون دی اپنے گھر جو بیٹھے ہاں اے وکھری گل اے اے دے مظلوم مظلوم دے منن والے آ قاتل دا نام بھی نہیں دسا سکدے لوگوں نوں تکلیف ہوندی ہے کائنات وچ کوئی ایڈی غریب قوم ویکھی نہیں جس دا قتل ہو جاوے تے قاتل دا نام ہی نہ چاہ سکے کی میں دسا محمد دا جنازہ نہیں میں پڑھیا علی مولا دا اپنا جنازہ کوفے وچ اٹھیا سکے پتراں چایا زہرا دا جنازہ علی رات ویلے کلیا چایا رات دے پردیاں وچ آیا اندھیریاں وچ آیا علی مولا نے قبر دا نشان مٹا چھوڑیا مت غیر محرم زہرا دے قد تو واقف نہ ہو جا پنجتن پاک چو چوتھے دا جنازہ حسن دا جنازہ مسلمان پڑھے کیویں پڑھے تھن بزرگاں میرے نال بہتر یاد پڑھے مسلمان تیرا نال تے کیویں پردے پاواں آ ذرا کربلا وے حسین دا جنازہ مسلمان پڑھے کربلا نو لکھ گھوڑے دیا سنبھالا کاغذ قلم دوات نہیں ملیا میرے مولا نو حق خلافت محروم کر دیتا گیا زہرا دا حق کھا گئے حسن نانے دے پیرا لے پاسے قبر دی جا منگی نہ ملی چکوڑیا لے حسین چھوٹے پتر واسطے نو لاکھ کلمہ پڑھن والے کول پانی منگیا کیویں دسا کیویں نہ دسا چھتیاں شہر وچ علی دی دھی چادر منگوی بزرگاں دا لفظ سامنے آ گیا اج تو پہلے نہیں پڑھیا اج میں پڑھدا پنج پاک دے پاک جنازے آتے او جڑی غربت وسدی رہیے او حیران ہمیں تے کو مسلمان اج تائیں محسوس نہ تھئیے کدی سوچی ہے نہ دی غربت Salam.